اگر تو آکو 2 روٹیاں سویرے شام کھاون واسطے مل دین تے فرمایا اپنی نظر اون بندے تے پاؤ جے کو 1 روٹی مل دیئے. اگر تو آکو 1 روٹی میسر ہے او بندہ دیکھو جے کو ادھی روٹی مل دیئے. اگر تو آکو ادھی روٹی مل دیئے معاشرے چ او بندہ بھی لبسی جے کو کدہ ہی مل دیئے اور کدہ ہی نہیں مل دی. اپنے تو گھٹ درجے آلے تے نظر رکھن دا فائدہ کیا مل سی؟ فرمایا اپنی حالت تے صبر آسی اور اوندے کول اپنے آپ کو بہتر پاتے رب دی ذات تے شکر دا جذبہ ابھر سی. حضرت سیدنا شیخ سعدی رحمت اللہ علیہ فرمیندن گرمی دا موسم ہے، جمعے دی دیوار ہے، دوپہریں دا ٹائم ہے. میں نماز جمعہ دی ادائیگی واسطے گھروں نکلا تے میرے پیریں جتی کہنا ہے. زمین دی تپش پیریں دے تلویں کو لگیے، پیر سڑن پین اکھی چونیر لڑھیں، نگاہ آسمان دو چاہتی ہے. رو تے عرض کیتے میرا مالک کیا کمی ہے تیرے خزانے؟ سعدی کو ایک جتی عطا فرما دے میں ہاں. فرمیندن روندیں تے عرض کریں دے ہوئے جڑن جامع مسجد دے قریب پہنچا ایک بندہ ڈٹھم جن دے پیر ہی کہنا ہے. او سرین دے بل گھسک گھسک تے رب دی بارگاہ حاضری واسطے پیاندا ہا. جڑن اون دی حالت ڈٹھی ہیں اکھیں چوں ایک واری وت نیر لڑھیں تے رو تے عرض کیتے مالک کروڑ شکر ہے تیری ذات پاک دا. جتی نے دیتی پیر تا سلامت ہیں جو ٹورتے تیری بارگاہ حاضری واسطے آیا. فرمایا دنیا دے اعتبار نال اپنے تو گھٹ درجے آلے تے نظر رکھو، اپنی حالت تے صبر آمنے اوندے کول اپنے آپ کو بہتر پاتے رب دی ذات دے شکر دا جذبہ ابھرنے. حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ او عظیم المرتبت جوان ہے جڑے مراد رسول بنتے ہیں، اور حضور نے فرمایا اگر میرے بعد کوئی نبی آمنا ہوندا میرا غلام عمر نبی بنتے آوے ہا، لیکن میں آخری نبی بنتے آیا، میرے بعد نبی کوئی نہیں آمنا. او عظیم مرتبے والا عمر اپنے غلامے کول پانی دی طلب کریں دیں، غلامے پانی پیش کیتے تے ماکھی ملا کے دیتے. آپ نے جڑن پانی ڈٹھے کہ ماکھی ملا ہوئے میں منگا تا پیمن واسطے سادہ پانی ہے. آپ رو پہ پانی دیمن والا غلام عرض کریں دے حضور رب دی نعمت ملی ہے، رب دا شکر ادا کرو ہاں. روندے کیوں ہوئے؟ آپ نے فرمایا روندہ ای چیز کو یاد کرتے ہیں کہ قیامت علیہ دن اگر رب فرما دیتا اذهبتم طیباتکم فی حیاتکم الدنیا واستمتعتم بها، کہ تساں اپنی زندگی دے نیکیں دی جزا دنیا دے سہولتیں اور دنیا دے نعمتیں دی صورت گھن چکے وے، اج آخرت تو کو نیکی دی جزا نہیں ملنی، سزا ملنی ہے. میں عمر رب دی بارگاہ جواب کیا دے سا؟ اے او عظیم عمر ہے کہ جن دے بارے حضور نے حضرت جبریل علیہ السلام کو فرمایا جبریل میرے غلام عمر دی او شان سنا جڑی رب نے آسمانے چ دتی ہے. آپ نے عرض کی تھی حضور میں جے بیان کرن والے کو جڑا خطیب سدرۃ المنتہا ہے، سجد الملائکہ ہے، خاتم مصطفیٰ ہے. فرمیندن میں جے بیان کرن والے کو حضرت نوح علیہ السلام دی عمر دے برابر وقت چاہیے تواڈے غلام عمر دی شان سناون واسطے تے اون عمر دے ڈر دی اے حالت ہے. اج اللہ کریم دیا دیتیاں جتنا نعمتیں استعمال کریں دے ہیں کہ نہیں رب دے درد دے وانتے ایک غور کرن دا موقع نہیں ملدا جو ساری حیثیت کیا ہے تے رب نوازہ کتنا ہے. فرمایا دنیا دے اعتبار نال اپنے تو گھٹ درجے آلے تے نظر رکھ، اور دنیا اگر کوئی دکھاں دے گھبرانا، مومن کو کنڈا بھی لگ دے تو رب گناہ بھی مٹیں دے، درجات بھی بلند فرمیں دے. اور دنیا اللہ کریم مومن کو بھی دیں دے، کافر کو بھی دیں دے، اور آخرت جزات ثواب تے اجر اگر رب دی بارگاہی کو ملنے تا مومن کو ملنے. ایماستے کہ آخرت ثواب پاون دی بنیادی شرط
ایمان ہے۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا اے عمل مومن مالدار دولت مند واسطے بہت بڑا سبب ہے۔ دو فرشتے دی آسمان اچ آپس اچ ملاقات تھی۔ فرشتیں دی شان اللہ کریم قرآن مجید اچ بیان فرمیندے شداد طاقتور لا یعصون اللہ ما امرہم، اللہ کریم انہیں کو جیڑا حکم دیں دے فرشتے رب دی نافرمانی نہیں کریں دے وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ، اے اوہ کچھ کریں دیں جیڑا رب دی طرفوں انہیں کو حکم مل دے۔ فرشتیں دی آپس اچ ملاقات تھی۔ ایک فرشتے دوجے کول پوچھا کہ این وقت اللہ کریم نے تیری ڈیوٹی کیڑی جاتے لائی ہے؟ وہ فرشتہ دسیں دے فلاں علاقے ایک کافر بیمار ہے اور وہ تمنا کیتی ہے آخری کہ میں کو بھنی ہوئی مچھی کھواؤ۔ انہیں کافریں دے علاقے جڑا دریا ہے، ان دریا اچ مچھاں کہنی اللہ کریم میری ڈیوٹی لائیے میں ان دریا اچ وانتے مچھاں چھوڑا شکاری پکڑا ناوے تے خالی نہ ونجے ان کو مچھی مل ونجے۔ ہر سادہ ذہن کے سوال آندے کہ کافر واسطے اللہ کریم اتنا انتظام کریں دے۔ سورہ فاتحہ دی پہلی آیت پڑھو تے اللہ کریم اپنی شان دسیں دے الحمدللہ رب العالمین۔ رب نے اپنی شانیں نہیں دسی کہ رب المسلمین، وہ فقط مسلمانیں دا رب نہیں کافریں دا رب بھی ہوئے۔ اور غور کرو کہ قبیلی دے بچے تو گھنتے ہاتھی دے بچے تک ہر ایک جاندار کو وجود بھی رب دیں دے، وجود دے بقا واسطے ہر نعمت بھی رب العالمین عطا فرمائیں دے۔ جد الانبیاء جناب سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام اتنے مہمان نواز پیغمبر ہن کہ مہمان تو بغیر روٹی نہ کھان دے۔ ایک ہفتہ گزریا آپ کو کوئی مہمان نہ آیا اور جڑے بزرگ کی چیز تے یقین کامل رکھ دیں کہ مہمان رب کی رحمت بنتے آندے، رزق اپنے مقدر دا گھن آندے، گناہ میزبان دے مٹوا کے ویندے اور بزرگیں دا معمول رہی ہے۔ اگر کچھ عرصہ مہمان نہ آمین ہاں استغفار کسرت کریں دے ہن جو رب رس گے اپنی رحمت مہمان دی صورت بھیجی نسی۔ حضرت ابراہیم علیہ السلام اٹھیں آبادی تو باہر ہیں، انہیں رستے تے گن جتو قافلے گزر دے ہیں، مہمان دی تلاش گن ایک بڑھڑا ملے جڑا ہڈیں دی موٹھائی۔ اے جملہ انتہائی کمزوری بیان کرن واسطے ذکر کیتا ویندے۔ آپ نے فرمایا کہ آ میرے گھر میرے نال جل اور ایک وقت دا کھانا تا قبول کر۔ وہ بڑھڑا انکار کریں دا رہا۔ آپ نے تعارف تو بغیر ول دعوت پیش کی تھی، وہ تیار کیا، آپ دینال ٹورا جڑن گھر پہنچن دسترخوان لگے کھانا رکھ دیتا گے۔ اون دور اے علامت ہے کہ جڑا بندہ رب دی نعمت استعمال کریں دے ہوئے رب دا ذکر نہیں کریں دا اور رب دی ذات کو مننا نالا کہنے۔ سارے مہمانے بسم اللہ الرحمن الرحیم پڑھی مگر او بڑھڑا چپ رہا، روٹی شروع کرن لگا۔ پیغمبر دی یہ شان ہے کہ جو کم بھی کریں دے رب دی مرضی واسطے کریں دے۔ اور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا افضل ترین عبادت کا معیار ہی ہوئے کہیں نال محبت ہوئے تا رب دی رضا واسطے، کہیں نال عداوت تے نفرت ہے تا رب دی رضا واسطے۔ آپ مہمان بنا کے گھنیں تا رب دی رضا واسطے، دسترخوان تے بوائیں تا رب دی رضا واسطے، کھانا پیش کیجے تا رب دی رضا واسطے۔ جنہاں ڈٹھے نے کہ رب دی نعمت استعمال کریں دے رب دا ذکر نہیں کریں دا، فرمایا جے اتنا لحاظ تے حیا تیری اکھچ کہنی اتو چلا ون تیرے واسطے میرے دسترخوان تے روٹی کہنی۔ بڑھڑا اتنا پکا ہا اٹھی تے ٹور پہ کریم رب پیغام بھیجے جبریل ون میرے خلیل کو پیغام دے این بندے کو میں جاندہ میں کو منیندہ نہیں لیکن بندہ تا میرے ان دی جتنی زندگی گزری ہے کدہیں میں بھکھا نہیں سمھایا جے ایک وقت دا کھانا تیری دعوت تے تیرے دسترخوان تے کھاون آگے بندہ میرے ان کو بھکھا
بھوکا نہ ٹور واپس سد تے روٹی کھوا رب دا پیغمبر رب دی رضا واسطے اٹھے ون کے بڑھڑے کو پیغام دیتے اور جنہاں رب دا پیغام سنائے کہ تیرے واسطے پیغام ہے انہیں اکھی چنیر ہن روندے ہوئے عرض کریں دے رب دا پیغمبر میں رب کو منے دا نہ ہم رب دا کرم دیکھتے میں اعلان کرے دا میں کو کلمہ بھی پڑھا اپنی امت داخل بھی فرمایا اور رب فقط مسلمانے دا رب نہیں وہ عالمین دا رب ہے فرشتے نسایا میری ڈیوٹی ہے لگی ہے علاقے دے دریا مچھا نہیں مچھا چھوڑا بوجھے کول پوچھوس جو تیری ڈیوٹی کتا ہے کہ کافر واسطے اتنا انتظام فرمایا فقط این واسطے ہے کہ کافر دے نام اعمال ایک نیکی باقی ہے اللہ کریم ان دی تمنا پوری کرتے ان کو نیکی دی جزا دیتے ان دے نام اعمال چو نیکی مٹاونا چاہتے کہ موت دا پیالہ پیتے جنن میری بارگاہ حاضر تھی دے ان دے نام اعمال گناہی گناہ ہو سن اے آخرت سزا پیندہ رہ بے سن اور دوجہ فرشتے بول پوچھا تیری ڈیوٹی وہاں کیا فلاں علاقے ایک مومن بندہ بیمار ہے وہ اپنی آخری تمنا ظاہر کی ہے کہ میں کو ماکھی ملاتے پانی پلاؤ پانی اچ ماکھی ملاتے پیالے چ پاتے انہیں ہاتھ تے رکھ دیتا گیا میری ڈیوٹی یہ ہے میں وہ مومن بندے کو پہنچتے پیالہ سٹامنے پانی وٹامنے پیالے دے ترٹن تے پانی دے ضائع تھی ورتے مومن کو جڑی تکلیف پہنچنی ہے این مومن دے نام اعمال ایک گناہ باقی ہے اللہ کریم دی مرضی تے مشیت ہے کہ اتنی تکلیف کو کفارہ بناتے میں رب اندہ گناہ مٹا چھوڑا موت دا جام پیتے میری بارگاہ جو پہنچے اندے نام اعمال نیکے ہی نیکیا ہوئے میں رب دی بارگاہ چو انعام تے انعام حاصل کریں دا رہے بنے اور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا معمول مقدسہ آپ جدن کہیں مومن بیمار دی عیادت واسطے تشریف گھن منجنا آپ کو جنہیں حسین کلمات نال تسلی دیں دے ہن آپ فرمیں دیں لا بأسا طہورن انشاءاللہ تعالی کہ بیمار بندہ پریشان نہ تھی کوئی حرج نہیں رب آزمائش لیتی ہے بیماری آئی ہے تے کو گناہیں تو پاک کر کے بننے سے تے تکلیف گناہگار دے گناہیں دا کفارہ بنتے آن دیئے اور نیک بندے دے درجات دی ترقی دا سبب بنتے آن دیئے فرمایا دنیا دے اعتبار نال ہمیشہ اپنے آپ کو گھٹ درجے آلے تے نظر رکھ اور دینداری دے اعتبار نال اپنے تو اگا بدھن آلے تے نظر رکھ اگر ایک نماز پڑھ دیں فرض پنج ہر بندہ جان دے ہر مسلمان دے علم چے کہ 5 نمازاں فرض ہیں اگر ایک پڑھ دیں تو اون بندے تے نظر رکھ جرا 5 نمازاں پڑھ دے اگر 5 دی توفیق ملے وہ تو بندہ نیک جڑا 5 نمازاں با جماعت پڑھ دے اگر اللہ کریم 5 نمازاں با جماعت پڑھن دی توفیق دے وے وہ بندے تے نظر رکھ جن دی تہجد دی قضا نہیں تھی اگر اللہ کریم تہجد دی توفیق دے وے وہ بندہ نیک جڑا چاش اشراق اوابین اس سارے نوافل پابندی نال پڑھ دے فرمایا نیکی ہمیشہ اگاں بدھن دی کوشش کر دنیا داری دے اعتبار نال رب جیڑی حالت وچ رکھے ہوں تے صبر کر اپنے تو گھٹ درجے آلے کو دے صبر بھی آسی رب دی ذات دے شکر دا جذبہ بھی ابھر سی حضور نے فرمایا میرا جیڑا امتی اے 2 طریقے نال 2 کم کر چھوڑے رب دی بارگاہ صابر بھی لکھیج ویندے شاکر بھی لکھیج ویندے اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنو اے ایمان والو لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ اے ایمان والو تہاکو تہاڈے مال اور تہاڈیاں اولاداں اللہ دے ذکر تو غافل نہ کرے یہ 2 چیزاں رب دی عطا ہیں
اللہ انہیں نال بندے کو فطری طور تے محبت بھی دیں دے، مگر فرمایا انہیں دی محبت دا مقابلہ جڑن دین دے کئی معاملے دی محبت نہ لاوے، انہیں دی محبت پیچھے چھوڑی، دین دی محبت مقدم کریں، جڑن دین دی محبت مقدم مصیبت کامیاب راسے۔ وَمَن يَفْعَلْ ذَلِكَ جے مال تے اولاد نال ڈھیر محبت کی تھی، رب دا قرآن فرمے دے فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ، او بندہ خسارے تے نقصان اچراسی۔ دعا ہے کہ اللہ کریم اساں سارے دی حاضری قبول فرماوے، آمین۔ وما علیہ الا